السلام علیکم میرے بہن بھائیو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ میرے بھین بھراؤ، ہسدے رہو تے بسدے رہو، اور اللہ تہاڈی صحت تندرستی دے۔ تے میرے بھین بھراؤ، میری بھین نے نا، کسے نے، سسٹر نے کمنٹ کیتا سی کہ اپنا گھر سانوں دسو، گھر کیسے، کس طرح چلا رہے ہو، تاں سانوں اپنے گھر دی کہانی دسنے آ۔ تے کہہ رہے کہ ایہہ ساڈا گھر ہے چھوٹا، دسو کہ بھائی کی کر رہے نیں، کی تہاڈے حالات نیں، تے بھائی گھر کی کر رہیا۔ میں ایہہ دسنی پئی آں کہ ایہہ ساڈا ماحول ہے آ کہ ساڈا گھر ہے، چھوٹا جیہا گھر ہے، تے اسیں ایتھے رہ رہے آں، گزارا کر رہے آں۔ تے ایہہ میرے شوہر ہے تے ریڑھی لاندے نیں، تے ریڑھی لا رہے نیں، تے اللہ دا شکر ہے، کدی کم گھٹ جاندا تے کدی ودھ جاندا ہے۔ تے اللہ دا شکر ہے، گزارا کر رہیا، محنت کردے پئے نیں، محنت کر کے لے آندے نیں تے شام نوں کھا لینے آں، صبح نوں فیر فکر ہوندی ہے۔ چلو اللہ دا شکر ہے، اللہ دے رہیا۔ تے میں وی بیمار رہندی آں، میں نا باہر کسے دا کم کرن واسطے جاندی ہوندی سی، تے ایسے طرح ہی ایہہ وی ریڑھی لا کے گزارا کر لیندے سی، میں وی باہر کسے دا کم کر کے تے گزارا گزورا کر لیندے ہوندے سی دوویں جی رل کے۔ تے میرے کولوں ہن کم نہیں ہوندا، میں رہندی آں بیمار بہت زیادہ، اینی زیادہ میں بیمار آں۔ تے اللہ دا شکر ہے، گزارا ہو رہیا ہے۔ تے ایہہ میرے بھین بھراؤ، ساڈا چھوٹا جیہا گھر ہے۔ دیکھو، ایہہ گھر آ، ایہہ سارا ہی گھر ساڈا بنن والا۔ ایہہ دیکھو میرے بھین بھراؤ، ایہہ گھر دے حالات ہے۔ تے سسٹر، اک ایہہ کمرہ آ، جیہڑی میری بھین کہندی سی سسٹر کہ سانوں اپنا گھر وکھایو، تے ایہہ ویکھو ساڈا اک ایہہ کمرہ تے ہے نا، سارا ہی صاف کران والا ہے چھوٹا جیہا۔ تے اک ایہہ آ وائرنگ وورنگ، ایہہ دیکھو وائرنگ کران والی ہوئی دی آ ساڈی۔ سارا گھر اسے طرح ہی آ، درہم برہم۔ بہن، ایہہ صحن ہے، دیکھو، ایہہ ساڈے گھر دا صحن ہے، اسیں ایتھے مٹی پوائی آ ایہہ کل۔ ایہہ صاف کرا رہے آں ایسے واسطے کہ چلو صحن وی صاف ستھرا ہو جائے ایتھے ویڈیو بنان واسطے۔ تے میرے چینل تے میرے بھین بھراؤ آیا کرو زیادہ توں زیادہ، تے سپورٹ کریا کرو، تے زیادہ توں زیادہ سپورٹ کریا کرو تے۔ جی، تے بہن بھائیو، میں ویڈیو بنا رہیا ہاں اور میرا پہلا جیہڑا چینل ہیگا، اوہ وی اس طرح ہی ہے، ہلے گرو کوئی نہیں ہو رہیا۔ تے اک کچھ سسٹر نیں، اوہناں نے ایہناں نوں کمنٹ کیتا ہیگا، نویں سسٹر کوئی چینل تے آئیاں نیں، تے اوہناں نے کوئی ایہناں نوں کمنٹ کر کے کہیا سی کہ سانوں ہاں جی، اپنا گھر وکھاؤ۔ مینوں اپنا گھر وکھاؤ تے کی۔ ہاں جی، اور اپنا کم دکھاؤ جیہڑا تسی کردے ہو، کس طرح تہاڈا گزارا ہو رہیا ہے۔ تے کی حساب دا، یوٹیوب تے تسی کس طرح آئے ہو؟ تے عاصمہ نوں پچھدے پئے کہ یوٹیوب توں کس طرح آئی ہے تے کس طرح چینل بنایا ہیگا، تے اوہ عاصمہ دسدی پئی سی۔ ہاں جی، کوئی بھین بھرا نے سانوں ایسے طرح ہی دسی چینل بنایا۔ پہلے تے مصطفیٰ نے اپنا بنایا، فیر میرا ہن چھوٹا جیہا چینل بنایا۔ تے اسی کہنے آں کہ میرے بھین بھرا میرے چینل تے آن تے سپورٹ کرن، مینوں زیادہ توں زیادہ سپورٹ کرن، مینوں دیکھن۔ میں اگے بہت زیادہ بیمار رہندی آں، میرے کول کم شم کوئی نہیں ہوندا۔ تے ایسے واسطے اسی اپنا چینل بنایا، محنت کر رہے آں تے اس محنت دا پھل سانوں وی مل۔ بھین بھائیو، میرے چار بچے نیں تے ایہہ بچے میرے میجر آپریشن نال ہوئے دے نیں تے میرے حالات بڑے ہی مشکل گزرے نیں، بڑے اوکھے حالات سی، بڑی مشکل نال بچے ہوئے سی میرے تے میں بہت زیادہ کمزور سی۔ تے اسی سرکاری ہسپتال جاندے ہوندے سی تے سرکاری ہسپتال والے ڈاکٹر مینوں جواب دے دیندے ہوندے سی۔ میری صحت بہت زیادہ کمزور ہوندی سی تے اسی اوتھے جاندے سی پرائیویٹ ہسپتال، تے اوتھے اسی جو وی میں کوئی پیسے جوڑ جڑپا جو وی کوئی کیتے دا ہونا، پیسے پوسے رکھے دے ہونے گھر، تے میں محنت وی کر کے رکھے دے ہونے یا ادھروں جوڑ جڑپا ادھروں اودھروں کیتے دا ہونا تے اوہ میں اکٹھا کر کے تے ہسپتال چ لے جانا۔ اوتھے جا کے میں لانے اپنے تے پیسے۔ رہے آں، آپریشناں تے پیسے لا چھڈنے تے گھر آ کے فیر بھکھ ہی رہنی، گھر فیر کھان نوں نہیں لبھنا مینوں کوئی چیز وی۔ تے میں ایسے طرح ہی اپنے حالات بڑے اوکھے گزارے آ۔ تے گھر بڑا اوکھا بنانا پے جاندا میرے بھین بھراؤ۔ تے مصطفیٰ وی وچارے ریڑھی لاندے رہے آ تے بڑی اوکھی، ایہہ وی ریڑھی کدی گول گپے لاندے رہے آ گرمیاں دے وچ، تے کدی چاٹ لا لیندے رہے نیں، آلوآں دی چاٹ۔ تے ہن ایہہ پھلے وغیرہ لاندے نیں، اوہدی ریڑھی لاندے نیں۔ تے میرے بھین بھرا، ساڈا اس طرح دا ہی حالات ہے، اس طرح دا ہی گزارا مزارا ہو رہیا۔ بچے وچارے کدی کھا لیندے سی تے کدی بھکھے رہندے سی، ایہو جیہے ساڈے حالات سی۔ اللہ دا شکر ہے، ساڈا تے گزارا ہو گیا۔ تے بچے وچارے بڑے بڑی اوکھا گزارا ہوندا رہیا۔ تے میں جدوں میری شادی ہوئی آ تے میں آئی آں تے ایہدے ابو وی وچارے بڑے محنت کردے رہے آ تے میں نہیں دیکھے، میرے آن توں پہلے ہی وچارے فوت ہو گئے۔ بہت زیادہ محنت کردے سی، بڑے اچھے سی، بڑے چنگے سی۔ تے میرے بھین بھراؤ، اسے واسطے ای اپنا چینل بنایا میں۔ اپنا چینل بنایا کہ میرے چینل تے آؤ، میرا چینل نوں دیکھو، زیادہ توں زیادہ سپورٹ کرو میرے چینل تے آؤ۔ جیہڑا کوئی میرا بھین بھرا یوٹیوبر ہے، اوہ وی میرے چینل تے آئے، دیکھے، سانوں سپورٹ کرے۔ تے میرے بھین بھراؤ، ٹھیک ہے۔ بہن بھائیو، جو یہ کہہ رہی ہے نا کہ میرے ابو کو انہوں نے نہیں دیکھا۔ ابو میرے، میں بس ان کو کہانی سنائی اپنے ابو کو۔ ہم چھوٹے چھوٹے تھے جب میرا ابو فوت ہو گیا تھا، تو ابو چھوٹے تھے ہم جب فوت ہو گئے تھے، تو بس اسی طرح ہی حالات اسی طرح ہی رہے ہیں۔ اور یہ جب یہ آئی ہے تو پھر بھی حالات اسی طرح ہی دیکھے ہیں۔ تو اللہ پاک ہی بہتر کرنے والا ہے۔ ہاں جی، حالات تے واقعی بہت زیادہ اسے طرح ہی رہے نیں، ماڑے ہی رہے نیں ساڈے حالات۔ تے ساڈے تے گزر گئی ہے، بچے وچارے اسے طرح ہی ٹائم کڈھ چھڑیا۔ ہن وی اسی کڈھنے پئے آں۔ تے اسی ایسے واسطے بنایا کہ چلو میرے حالات کچھ ٹھیک ہو جان گے، بدل جان گے۔ میں اس واسطے چینل بنایا کہ میرے بھین بھرا آن گے، مینوں دیکھن گے تے میرے حالات بدل جان گے، کچھ حالات میرے ٹھیک ہو جان گے۔ میرے بھین بھراؤ، تے ٹھیک ہے، مینوں ایہدے نال دیو اجازت۔